اے ساڈے یزدانی کسٹ ہاؤس کسٹاں تے سیڑیاں الہ آباد تو تواڈے واسطے لے کے آئے نے، انہاں کول ضرور خریدیا جے۔ من الشیطان الرجیم انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بھائیو، اللہ تعالی دا لکھ لکھ شکر ہے جس مالک نے اس برکتاں والے مہینے دا اج تیسرا جمعہ ساڈی قسمت دے اندر فرمایا ہے، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ دوستو، اے قسمت دی بات ہے۔ کئی لوگ ایسے سن جڑے جناب ایس ماہ رمضان دے اندر بھی پچھلے دنوں چ موجود سن، لیکن ہن اللہ پاک کولے جا چکے نے، پتہ کوئی نہیں ساڈی بھی زندگی کس ویلے مک جائے۔ دعا کرو، اے سیزن لگے ہیں، نیکیاں دی سیل لگی ہے، اللہ زیادہ تو زیادہ نیکیاں کمان دی توفیق عطا فرمائے۔ اج میرا جی یہ کردا ہے کہ میں تانوں نا اے دساں کہ مسجداں بنانا سنت کنہ دی ہے اور کیڑیاں کیڑیاں ہستیاں اللہ دے گھر بنا دیاں رہیاں، مسجداں نو کنہ کنہ تعمیر کیتا، اور اللہ والیاں دے شوق کنے سن اللہ پاک دے گھر بنان لی۔ اللہ دے گھر بنان واسطے انبیاء نے، اللہ والیاں نے کنیاں کنیاں محنتاں کیتیاں نے۔ دعا کرو اللہ نبیاں دی سنت عمل دی توفیق عطا فرمائے۔ 3 مسجداں تاریخی مسجداں نے اس زمین دے اتے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں 3 مسجداں والے تسی ارادتاً سفر کر سکدے ہو، اسواری تے ارادتاً جا سکدے ہو۔ او کیڑیاں کیڑیاں مسجداں؟ ایک اللہ دا گھر بیت اللہ، ایک اللہ دا گھر بیت اللہ۔ سب تو پہلا بیت اللہ فرشتیاں نے بنایا، پھر بابا جی نے بنایا۔ علی ھذا القیاس چلدیاں چلدیاں حضرت ابراہیم نبی نے بنایا، اور او بھی ویلے آئے کائنات دے سردار دی عمر 35 سال دی ہے، مکے والیاں نے بیت اللہ نویں سرے تو تعمیر کیتا، اور میرے مصطفیٰ نے بڑے جذبے دے نال، بڑے پیار تے محبت دے نال پتھر جمع کر رہے نے بیت اللہ چ لان واسطے۔ اور دوسری تاریخی مسجد بیت المقدس جیڑی جناب مسلمانہ دا قبلہ اول سی، اللہ اکبر اللہ، اے دے زیادہ مشہور بانی حضرت داؤد علیہ السلام، اور جناب داؤد علیہ السلام تو بعد جناب سلیمان علیہ السلام۔ اور تیسری مسجد جیدی تقوی تے بنیاد رکھی گئی ہے، اس مسجد دا نام ہے مسجد نبوی۔ او اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے مبارک ہتھاں دے نالوں دی بنیاد رکھی، اور دسیا کی فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ۔ دنیا والے سن لو، اللہ دے گھراں نو او بندے آباد کر دینے، اللہ دے گھراں دی او بندے آبادی سوچ دینے
جنہ دا اللہ اتے ایمان ہے، من آمن باللہ، جنہ دا اللہ اتے ایمان ہے، قیامت تے ایمان ہے، اے اللہ تو سوا کسے کو ڈر دے ہی نہیں، انہاں دے دلاں چ اگر ڈر ہے تے عرشاں والے خدا دا ڈر ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابیوں سن لو، جیڑا بندہ اللہ دے گھراں نال پیار کردا ہے، اللہ دے گھر بناندا ہے، اللہ دے گھراں نال پیار کردا ہے، آپ فرماندے نے میرے صحابیوں تسی گواہی دے سکدے ہو کہ اللہ پاک نے دے اندر ایمان رکھیا ہویا ہے۔ بغیر ایمان تو کوئی بندہ اللہ دے گھر نال پیار نہیں کر سکدا، اور نماز پڑھے ریاکاری آ سکتی ہے، نبی پاک نے فرمایا او دے ایمان دی گواہی نہیں دتی جا سکتی، کیونکہ نماز منافقین بھی پڑھتے سن، صدقہ خیرات کیتے ہیں، حج کیتے ہیں، نہیں ایمان دی گواہی دیتی جا سکتی، کیونکہ ایک کم اور لوگ بھی کرتے سن۔ لیکن اللہ دے پیغمبر نے فرمایا جڑے بندے نو تسی ویکھو نا اے مسجد کدی آ رہا ہے کدی جا رہا ہے، اے دا مسجد نال پیار ہے، آپ نے فرمایا گواہی دے دیو کہ اللہ پاک نے اے دے اندر ایمان رکھیا ہے، اے ایمان والا ہے۔ اور مسجد دی شان کی اللہ اکبر اللہ، ایک دن نا یہودیاں نے نبی پاک نو سوال کیتا، یہودیاں نے اللہ دے پیغمبر نو سوال کیتا کہ سب تو چنگی جگہ کیڑی، سب تو اعلی جگہ، بہترین جگہ کیڑی؟ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں جبریل کولو پوچھ کے دساں گا۔ جناب جبریل آئے، آپ فرماندے نے اے جبریل سب تو چنگی جگہ کیڑی ہے؟ حضرت جبریل آندے نے سونیا نبیا پتہ مینوں بھی کوئی نہیں، میں اللہ ذوالجلال کولو پوچھ کے دساں گا۔ حضرت جبریل امین اللہ دے دربار چ گئے، جا کے عرض کردے نے عرشاں والے سب تو چنگی جگہ کیڑی ہے؟ اللہ دے نبی فرماندے نے حضرت جبریل نے اللہ کولو سوال کیتا، واپس آئے نا تے جناب جبریل آندے نے سونیا میں اللہ کولو پوچھا آیا وا سب تو چنگی جگہ کیڑی ہے؟ آپ فرماندے نے جبریل پھر کیڑی جگہ ہے؟ حضرت جبریل آندے نے سونیا اج مینوں اللہ دا اینا قرب ہویا ہے، اینا قرب نصیب ہویا ہے کہ مینوں اینا قرب رب دا اج تک نصیب ہی نہیں ہویا۔ اج میں رب دے اینا نیڑے ہو گیا سن، اینا قریب ہو گیا سن، میرے تے اللہ دے درمیان نا صرف 70,000 نور دے پردے ہی رہ گئے سن۔ اللہ پاک نے فرمایا اے میرے جبریل جا کے میرے نبی نو دس دیو احب البلاد اللہ مساجدہا، جا کے دس دیو سب تو پیاری جگہ اللہ نو مسجداں والی جگہ لگ دیئے، ساری دنیا تو چنگی جگہ اللہ پاک نو مسجد لگ دیئے۔ وَأَبْغَضُ الْبَلَادِ تے فرمایا ساریاں تو پہڑی جگہ بازار والی جگہ ہے، سب تو چنگی جگہ مساجد دی جگہ، سب تو بری جگہ بازار دی جگہ۔ دعا کرو اللہ مسجداں نال پیار نصیب فرمائے۔ اونج بازار چ بھی بندہ جائے نا تے رب نو یاد رکھے، بازار جانا منع نہیں، جیڑا بندہ بازار چ جا کے بھی نا اللہ پاک نو یاد رکھ دیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ بازار جائے نا تے بازار جان لگیا داخل ہون لگیا نا اے کلمہ پڑھدا ہے، دھیان نال سنیا جو کیڑا کلمہ ہے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ جنوں چوتھا کلمہ آندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت، دونوں طرح جائز، یحیی و یمیت وہو علی کل شیء قدیر۔ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ بازار چ داخل ہون لگیا
اے کلمہ پڑھدا ہے اللہ اس بندے نو لاکھ نیکی عطا فرما دیندے نے. تو اج ہی بازار جان لگیا نا اے کلمہ پڑھنا انشاءاللہ لاکھ نیکی وٹتے آ اللہ دی توفیق دے نال. کیوں اللہ دے نے اے میرا بندہ بازار چ بھی مینوں یاد کر رہا اور سب تو چنگی جگہ مسجد سب تو پیڑی جگہ بازار. ہن میں دساں مسجداں دے بانی کون سن. جناب داؤد علیہ السلام نے نا مسجد شروع کر دیتی. اقصی مسجد بیت المقدس اجے مکمل نہیں ہوئی تے موت دا سنیا آ گیا. جناب داؤد علیہ السلام کہندے نے یا اللہ اے مسجد کون مکمل کرے گا. اللہ پاک فرماندے نے تیرا بیٹا حضرت سلیمان علیہ السلام. جناب سلیمان علیہ السلام جدو حکمران بنے نا غور کریا جے ساڈے بچیاں والے بھی ویکھیا جے سلیمان نبی جدو حکمران بنے ایڈا سیانا نبی ہے صرف عمر 13 سال ہے. 13 سال دی عمر چ حکمران بنے تے کنا چر حکمران رہ 40 سال حکمران رہ 40 سال حکومتاں تے ہوئیاں نا ساڈے اگلے دوجے دن کھڈے لین لا کے آندے چل مکے جا کے گناہ بخشوا. جناب سلیمان نبی نے 40 سال حکومت کی تھی. اور میں تینوں کی دساں حضرت یوسف علیہ السلام نے 80 سال مصر دی حکومت کی تھی. اے انہاں چ خدا دا ڈر سی. جدو حکمراناں دے دلاں چ خدا دا ڈر ہوئے اللہ دی مدد نال ہوندی. جدو حکمراناں دی نیت چ فرق ہوئے کھوٹ ہوئے اللہ دی مدد نال نہیں ہوندی. جناب یوسف علیہ السلام نے 80 سال حکومت کیتی سی. انہاں دے دلاں چ خدا دا ڈر سی. سلیمان نبی نے 40 سال حکومت کیتی سی. او دے دل چ خدا دا ڈر سی. جناب سلیمان نبی اور نبی سارے سیانے ہوندے نے. اللہ نبی بناندا ہی اونوں ہے جڑا عقل تے فہم دا سردار ہوئے. کملیاں کوجیاں نو رب نبی نہیں بناندا. سلیمان نبی اینے سیانے نبی. اللہ اکبر. اللہ صحیح بخاری دی حدیث غور کرے آجے نبی دی دانائی تے نبی دی عقل تے غور کرے آجے. بخاری دی حدیث اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے 2 بیبیاں جا رہی سن. دوہاں کولی بچے راستے دے اندر. اے بیبیاں قضاء حاجت لی بیٹھیاں لیٹرین بیٹھیاں. ایک بیبی دا بچہ بگیاڑ اٹھا کے لے گیا. ایک کہندی ہے تیرا بچہ لے کے گیا ہے. دوسری کہندی ہے تیرا بچہ لے کے گیا ہے. جناب داؤد نبی دی عدالت دے اندر کیس لگ گیا نا. حضرت داؤد نبی نے دوواں بیبیاں دیاں گلاں سنیاں تے جیدا بچہ بگیاڑ لے کے گیا سی اے گلاں بڑیاں کردی سی. اے دی زبان بڑی تیز سی بڑی چرب زبان سی. اینے گلاں بہتیاں کیتیاں تے کیس جت لیا. اے بخاری دی حدیث. اج بھی آندے نا وکیل فلانا بڑا چنگا وہ بڑے مقدمے جتدا پاویں جھوٹے ہی جتدا. اے بی بی گلاں بہتیاں کر کے اپنی تیز زبان استعمال کر کے انہیں کیس جت لیا تے جدا بچہ سی سلیمان نبی نے اینو دتا سی. او بی بی بیچاری روندی ہوئی حضرت داؤد نبی دی عدالت وچوں نکلی. آپ فرماندے نے بی بی تو کیوں رو رہی ہے. اے بی بی آندی ہے وے سلیمان بچہ میرا سی تیرے ابے نے دے نو دتا ہے. حضرت سلیمان نبی آندے نے بی بی فیصلہ دوبارہ کرا لے. اے بی بی آندی ہے حضرت جی کر دیو. اپنے ایک ساتھی نو فرماندے نے جا چھری لے کے آ. اے چھری لین چلا جاندا ہے. اے بی بی آندی ہے حضرت جی چھری کی کرنی جے. آپ فرماندے نے تہاڈا جھگڑا مکانا اینو کٹ کے ادھا تینوں دینا وا ادھا اینو دینا وا تاکہ رولے ہی مک جان. جیڑی بی بی دا بچہ بگیاڑ لے کے گیا سی اے کہندی ہے ٹھیک ہے حضرت جی اینجی کرو. تے جدا بچہ ہے سی او کہندی ہے حضرت جی اینو کٹیا جے نا اسے نو ہی دے چھڈو کدی جیوندے دا منہ ہی ویکھ چھڈاں گی. کڈا سیانا نبی 13 سال دی عمر چ حکومت سنبھالی. ساڈے منڈیاں 13 سال منہ دھون دا ول نہیں آندا. اے نبی سلیمان
حکمران بن گئے، اور نبی نے جناب بڑی تاریخی مسجد ابن ماجہ دی روایت، جیڑا بندہ بیت المقدس کے اندر ایک نماز پڑھتا ہے اللہ انہوں 30,000 نماز دا ثواب عطا فرماندے نے. وہ مسجد شروع کر دیتی، اتنی پیاری مسجد بنا رہے نے، تے کنہ کولو؟ جنہ کولو، انسانہ کولو، بڑے بڑے انجینئر، بڑے بڑے کاریگر، بڑے بڑے قیمتی پتھر، بڑے بڑے جناب وچ ایسے ایسے پتھر نصب کیتے جنہ دی رات بھی روشنائی ہوندی سی. آپ صاحب نے تفسیر میں ہندی چ لکھے ہیں وہ ایسی مسجد بھی رات بھی وہ چانن ہوں سی، ایسے پتھر لائے. جناب سلیمان نبی مسجد بنواندے پانے، اتوں سنیا گیا سلیمان جی تہاڈی زندگی مک گئی ہے، تہاڈی زندگی ختم ہو گئی ہے. نبی نو فکر پی گئی، یا اللہ جے میں جو ہی فوت ہو گیا تے تیری مسجد تے ادھوری رہ جائے گی، اینا جنہ نے نس جانا ہے، اے میں تو ڈر دے لگے ہوئے نے انہاں نے نس جانا ہے. اللہ سونے تے تیری مسجد بچ ہی رہ جائے گی. آواز آندی ہے اے میرے نبی سلیمان، اے موت والا فیصلہ اے اٹل، اے جی تبدیلیاں نہیں ہو سکدیاں، مسجداں بنن نہ بنن اے تے کم چل دے ہی رہنے نے. موت والا فیصلہ ٹل بدل نہیں سکدا. کدی غور کیتا ہی قرآن نے کی دسیا؟ فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون فلولا ان كنتم غير مدينين ترجعونها ان كنتم صادقين. جوان بیٹے دی تیاری ہے، بیوی سرانے بیٹھی رون ڈئی ہے، کتے بڈھی ماں پہ روندی ہے، کتے بابا پہ روندا ہے، کتے نکے نکے بچے بنجیریاں باواں پھڑ کے رون ڈے نے. تے کی آندے نے او چھوٹے وڈے یانے سیانے رو رو مارن ٹائیں، آکھن بولے ابو ایک واری کیوں گل کردا نہیں. نکے نکے معصوم پہ آندے نے ابا جی ایک بڑا گل تے کرنا. عورت پیاری رو کر آکھے وے بول ذرا ایک واری، پائی کھلے بلاون نالے رو کر پین پیاری. اور ماں پیاری تے باپ پیارا اے کر کر پیار بلاوے. آکھن بول بچہ ایک واری بولن تیرا بھاوے. ادھر کی اے ماں دی پتر آخری وڑا گل تے کرنا، بابا دا پترا بولدا کیوں نہیں ہو، بیوی آندی ہے سرتاج گل کیوں نہیں کرنا ہے. ادھر کی جند نہ مانی کیوں کر بولے، آئو سو صد الہی پن مروڑ کے لے کر چلے. اے ڈاڈے نے سخت سپاہی او یا جند حسلی تے آ پہنچے، آکھے ہے کوئی منتر والا دل دے وچ خیال کرے ہن ملے آئے دیسن کالا. موت آنی آنی ہے، موت کولوں بچ کوئی نہیں سکدا. آج جنہیں تسی بیٹھے ہو نا سمیت میرے یقین جانو سارے اسی موت دا مال، قبراں دا مال، موت دا مال. اور دعا کر ویران موت آوے تے اللہ دے راہ چاوے، موت آوے تے مسجد چاوے. صحیح بخاری پڑھ کے دیکھ لیں، ایک بی بی مسجد دی خدمت کردی سی،
مسجد نبوی دے اندر جھاڑو پھیر دی سی. اے بی بی پتہ ہے کون سی؟ اللہ اکبر اللہ. اے کسے شاہی گھر دی نہ نکرانی سی، اے معمولی نہیں سی. اے بی بی کسے دی نکرانی سی، اونج کالے رنگ دی سی، انہاں دے گھر رہندی سی. اگے عام نا بادشاہاں دے گھراں چ ہار ہوندے سن. اللہ اکبر اللہ. او بادشاہ زادی نا نہان لگی تے اونے اپنا ہار کتے رکھ دیتا، اے لائی او دا ہار چوک کے لے گئی. ہن گھر چ اے نکرانی سی. انہاں نے تلاشی لئی سارے گھر دی، ہار کو نہ لبیا. او کہن لگے بھی گھر دی نکرانی تے اے وے، گھر چ سارا کاروبار اے کر دیے تے اے ہار اے دے کول ہی ہونا ہے. تلاشی لئی اس بیچاری کولو ہار کو نہ لبیا. اللہ اکبر اللہ. آرڈر ہو گیا کہ اے دے کولو اگر ہار نہ لبے اے دا سر قلم کر دیتا جائے گا. اے بیچاری اللہ کے رو رہی، کہندی یا اللہ تینوں پتا میں سچی ہوں، میرے کولے ہار نہیں، میں چوری نہیں کیتا. اللہ پاک اگے اے بی بی دعاواں پئی کر دیے، یا اللہ ہار میرے کولے کوئی نہیں، اے میرے تے ایویں زیادتی کرن لگے نے. اللہ دی قدرت ایسی ہوئی، اے جناب جیڑی چیل جیڑی ال ہار چک کے لے کے گئی سی، او اڑدی اڑدی انہیں ہار سڑ دیتا. او ہار جناب گھر والیاں نو مل گیا. او بڑے پریشان ہوئے، انہاں نے خوشی چاہ کے ہار لب گیا. اس بی بی نو جناب اللہ دے راستے دے اندر آزاد کر دیتا. جا تو آزاد. اے بی بی چل دیاں مسجد نبوی چا گئی. اے بی بی میرے نبی دی مسجد دی خادمہ بن گئی. اے بی بی مسجد دے اندر جھاڑو پھیر دیے، مسجد نو صاف ستھرا رکھ دیے. بخاری دی حدیث. اے بی بی فوت ہو گئی. اللہ اکبر اللہ. موت آ گئی. صحابہ نے سمجھیا ایک عام جی بی بی ہے، اے مسجد دی نکرانی سی، خادمہ سی مسجد دی، عام جی بی بی ہے، ایدو حضرت نو کی تکلیف دینی ہے. عشاء ویلا ہے، رات دا موسم ہے، اس بی بی نو حضرت نو کی دسنا ہے، جنازے واسطے کی تکلیف دینی ہے. میرے مصطفیٰ دے صحابیاں نے آپ ہی جنازہ پڑھیا. آپ جنازہ پڑھ کے اس بی بی نو دفنا دیتا. 2-4 دن گزر گئے. صدقے جاواں میرے نبی نے دیکھا او بی بی مسجد دی خادمہ او نظر کوئی نہیں آندی. آپ فرماندے نے میرے صحابیوں او مسجد دی خادمہ او بی بی کدھر گئی ہے؟ صحابہ کہندے نے سونیا او تے فوت ہو گئی سی. آپ نے فرمایا پھر مینوں کیوں نہیں اطلاع دتی؟ سونیا رات دا موسم سی، اسی آکھیا تانوں کی تکلیف دینی ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کری نا بیرا، اے بی بی دی شان کڈی ہے، اے دا مقام کڈا ہے. آپ فرماندے نے تسی تے اونوں معمولی سمجھیا ہے. دلونی علی قبرہا، دلونی علی قبرہا. چلو چل کے مینوں اس بی بی دی قبر دکھاؤ. صحابہ میرے نبی دے نال گئے، حضرت بقیع تشریف لے گئے. میرے نبی نو صحابیاں نے اس بی بی دی قبر دکھائی. میرے محمد صلی اللہ علیہ وسلم مسجد دی خادمہ دی قبر تے دعاواں پہ منگدے نے. مسجد دا خادم بڑی شاہی. جناب سلیمان علیہ السلام مسجد بنوا رہے نے. اجے مسجد بننے چ سال لگنا. ہور اے مسیتاں دے کام ایڈی چھتی نہیں مکدے. کئی بندے گھبرا جاندے نے جی کدوں دے لگے نے مسجد بنان، اجے انہاں کول مسجد نہیں بنی. اے وکری بات ہے بھی کئیاں بہانہ بنایا ہوئے، ڈوڑ کوئٹ دی مسیح شروع کیتی ہوئے تے سارا پاکستان تے سعودی عربی مانگ لیا ہوئے تے مسجد نہ بنے. اے وکری گل ہے. باہر کہ مسجد بن رہی ہے. سلیمان علیہ السلام نو نا سنیا آ گیا حضرت جی تیار ہو جاؤ. ایڈا وڈا حکمران، مشرق تو لے کے مغرب تک حکومت، 53 سال دی عمر، 53 سال دی. سنیا آ گیا تیاری کر لو. سلیمان نبی سیانے بڑے سن. انہوں نے سوچیا موت آ گئی، اج ہی کام رک جائے گا. ایک بنا کے نا شیشے دا کمرہ، شیشے دا مکان بنوا کے نا تے سوٹا لے کے نا تے انج کر کے تھوڑی تھلے رکھ لیا
شیشے دے مکان چ اس واسطے بھئی جنہاں نو دسدا رہے سلیمان نبی کھڑے آ انج کر کے نا سوٹا ٹھوڑی تھلے رکھ لیا تے سلیمان نبی انج کھلو گا سوٹا ٹھوڑی تھلے رکھ کے تے اسرائیل نو آندے ہاں تو چھڈنا تے نہیں جان بخشی تے نہیں کرنی جان میری کڈ لے پر مینوں ڈگن نہ دے جان کر لے جناب سلیمان علیہ السلام انج کر کے سوٹے دے سہارے کھڑے نے معلوم ہوندا موت کسے نو معاف کردی نہیں جے کردی ہوندی تے نبیاں نو ضرور معاف کردی سوٹے دے سہارے حضرت سلیمان نبی کھڑے نے تے اسرائیل نے جان کڈ لیے نبی سلیمان ہن سوٹے دے سہارے کھڑا وے جن ویندے نے سلیمان نبی کھڑے نے اے مسجد بناندے رہے مستری بھی لگے نے مزدور بھی لگے نے کام چل رہا ہے کیونکہ سلیمان نبی نظر جوان دے پیسن اللہ اکبر اللہ ادھروں مسجد مکمل ہو گئی ادھروں سلیمان نبی دے سوٹے نو سیونک پہ گئی غور کر ویرا اے نبی بنے نبی اے آپ نبی اے اے دا باپ نبی اے اے دی ماں تہجد گزارے پتر نو رو سمجھاندی اے وے سلیمان ساری رات ستیاں ہی نہ لگا دیا کر جڑے ساری رات ستے رہ جاندے نے اے قیامت والے دن فقیر کر کے کھڑے کیتے جان گے ویرا تم ہی غور کر لینا ہوں تے او دن آ گئے نے او بھی دن آ رہے نے جنہ دناں چ امی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالی جدوں رمضان دے آخری 10 دن آندے حضرت انج کر کے شدہ میزرہو اپنی چادر جڑی سی کس کے بند لیندے وا اکذا اہلہو تے ساری رات رب دے نبی آپ بھی جاگ دے تے اپنی بیویاں نو بھی جگاندے کئیاں نے ہون بھی ستیاں ہی ماہ رمضان گزار چھڑیا اور ویران سون دے اللہ دی قسمیں بڑے ویلے جے قبر چ سکھ دی نیند لب گئی نا 1000 سال سونا ہے اج پتہ کی کر اوے اج ویلا ہی سید میر دی گل پلے بن لے پتہ کی آندا فرماندے نے او چھڈ منجی نیند نہ پیاری کر چھڈ منجی نیند نہ پیاری کر اٹھ سجا تے اسواری کر وچ سجدے دے رو زاری کر او دا رو تخت ہلا دے تم سائیں وحدت ناد بجا دے تم دل قدسیاں دے طرفا دے تم اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے دے اتھرو سٹ دی نہیں جتوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں تتا سر بلے اس وچ لا دے اور جیڑا رب دے ذکروں کو رائے جیڑا رب دے ذکروں کو رائے پاویں ٹڈ وڈا رنگ گورائے اونوں سمجھیو گند دا بورائے ویکھ چہرہ نہ دل فرما دے تو او اس جوگی نے نت آنا نہیں زندگی دا کوئی پتہ نہیں اس جوگی نے نت آنا نہیں تیری گلی وچ ناد وجاونا نہیں تود سننا ہی اساں سناونا نہیں اتے سندا جائیں گدا دے تو جناب سلیمان نبی سوٹے دے سہارے کھڑے نے قرآن کہندا قرآن فلما قضینا علیہ الموت سورہ سبا اللہ دا قرآن کی اعلان کرتا ہے فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من ساتا فلما خر تبینت الجن اللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین نبی ابن نبی
جدوں سوٹا ڈگیا حضرت بھی ڈگ پے تے ایک جن کہن لگا میں ویکھاں سلیمان نبی کی پہ کردے نے انہیں ویکھیا حضرت سلیمان نبی انج کر کے ڈگے پے نے اے نال دیاں نو کہندا آؤ نہ ذرا ویکھو تے صحیح حضرتاں نو کی ہویا پیا دوجے جن آ کے دیکھدے نے حضرت سلیمان نبی ڈگے پے نے اے جناب جن بھج اٹھے اج میں بچیاں نو سکول تو چھٹی ہوندی نا تے بھجدے نے ایویں جن بھی بھجے جان تے نالے کی آنے جان اللہ کانو یعلمون الغیب اللہ کانو یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین آندے نے لوکاں دے گندے عقیدے اے جن پہ آدھے نے لوکاں دے گندے عقیدے لوگ آدھے نے جنہاں نو علم غیب ہے جے سانو علم غیب ہوندا اسی آ مسجد بنان والی مصیبت نو ہون تک کیا پان پیار رہنا سی سانو جو سال پہلا پتہ لگ جاندا اسی ہون تک فائز ضرور لگیا رہنا سی معلوم ہوندا ہے ایمان والے نو چاہ چڑھدا مسجد بنان لگیا بے ایمان نو مصیبت معلوم ہوتی جنہاں دے نے ہون تک اسی پریشان رہے اللہ اکبر اللہ قرآن نے واضح کر دیتا ہے بھی جنہاں نو بھی علم غیب نہیں سوائے اللہ دے کسے نو نہیں آج جڑے لب دے نا لوگ نامے آنڈے کڑوا دے تے جناب جنہاں کو خبراں لیندے ہیں یہ بالکل غلط بات ہے نبی علیہ السلام نے فرمایا جڑا کسے پاندے دی گل دی تصدیق کردا ہے نا اللہ دی 40 دن نماز ہی قبول نہیں کردے اے نہیں سمجھ آندی بھائیاں نو بھی جڑے بندے سڑک تے بیٹھے توتا لے کے اتنے لکھیا اسلامی فال نامہ پنجا بنایا لکیراں ویکھ کے لوکاں دا حساب کتاب کر رہے ہیں لوکاں نو دس رہے ہیں انہاں کملیاں نو اے نہیں پتا بھی جڑے سڑک تے بہ کے سارے دن دے بساں گڈیاں دا گھٹا پھک دے آئے نہ ساڈی قسمت کھیچ دسنی ہے انہاں پاپیاں دا اپنی قسمت دا نہیں پتا بھی ساڈی قسمت گھٹا ہی دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے اللہ اکبر اللہ اوے آ میں دساں میرے مصطفیٰ نو مسجد دے نال کنا پیار سی مکے والیاں نے نا پروگرام بنایا بھئی نبی پاک نو معاذ اللہ قتل کر دیو معاذ اللہ ثم معاذ اللہ اللہ اکبر اللہ اللہ دے پیغمبر نو نماز نہ پڑھن دیو اللہ دے پیغمبر نو بیت اللہ چ طواف نہ کرن دیو اللہ دے پیغمبر نو قرآن نہ پڑھن دیو اے مکے والا پروگرام بنایا بعض دفعہ انج ہو جاندا ہے حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ بنان چ خود پیش سن جدو بیت اللہ بنایا اے انج ہو جاندا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی بھئی تسی توجہ رکھو کوئی بجلی دی تار شاید خراب ہوئی ہوگی توجہ رکھو ادھر باقی ساتھیاں کے درخواست انتظام ہور کر لین اللہ پاک جنہ ساتھیاں نے محنت کی تھی قبول فرمائے اساں تے سمجھیا میدان انشاءاللہ وادو ہو جائے گا پر ساتھی اللہ دے فضل نال اور تشریف لے آ رہے ہیں اللہ پاک آنا قبول فرمائے کاروبار دے اندر اللہ برکتاں فرمائے ایک بار ویکھ لو تسی آ بچیاں دا کام یہ ہوندا ہے تسی توجہ رکھو انشاءاللہ اللہ دی توفیق دے نال اللہ سارے دا آنا قبول فرمائے تو بھائیوں بعد دفعہ انج ہوندا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے نا حضرت عثمان نے اپنی جیب وچوں پیسے خرچ کر کے نا اپنی جیب وچوں تے ہندوستان چوں ایک آموس درخت سی او دی لکڑی منگوا کے تے اپنے پلے ہوئی پیسے لا کے مستری کھڑے کیتے انہاں مستریاں کولوں مسجد تعمیر کروائی کیڑی مسجد مسجد نبوی پیسے بھی حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے جڑی جگہ خریدی گئی وہ بھی عثمان دے پیسیاں دی مستری بھی عثمان دے پیسیاں دے لکڑی بھی عثمان دے پیسیاں دی ایک وقت ایسا آیا وہ لوگ کہنے لگے باغی عثمان مسجد نبوی دی اندر ہر بندہ نماز پڑھ سکتا ہے پر عثمان تو نہیں پڑھ سکتا میرے نبی نو مکے والیاں نے ختم کرن دے منصوبے بنائے اللہ پاک نے مدینے والیاں نو توفیق دیتی انہاں نے استقبال دیاں تیاریاں کیتیاں کائنات دے سردار نبی اج مدینے پہنچ رہے نے مدینے والیاں نو چاہ چڑے ہوئے نے اللہ کرے سانو ہی رب مدینے لے جائے اللہ مکہ بھی دکھا دے مدینہ بھی دکھا دے اللہ آ تیرے بندے ٹھاٹھا ماردا ہویا سمندر اللہ
میں دلی دعا کرنا مولا انہاں سارے نو اپنے گھر دی زیارت نصیب فرما دے۔ اللہ دے نبی مدینے دے نیڑے نیڑے پہنچ گئے نا۔ حضرت دی ڈاچی جدوں مدینے دے نیڑے پہنچ دی سی، میرے نبی دی ڈاچی حضرت تیل تے دڑا دیندے سن، مدینے نال پیار ہی بڑا سی میرے مصطفیٰ نو۔ اللہ اکبر اللہ۔ تے ایسے کر کے ہی کائنات دے سردار نبی نے فرمایا ہے جن نے مدینے والیاں نال بغض رکھیا، جن نے مدینے والیاں نو دکھ دتا، جن نے مدینے والیاں دا گلا کیتا، آپ فرماندے نے ایویں پگھل جائے گا جویں نمک پانی چ پگھل جاندا ہے۔ مدینہ مدینہ ہی ہے، مکہ مکہ ہی ہے۔ میرے نبی مدینے جا رہے نے، مدینے والے اڈیک رہے نے، ایک دن بھی اڈیکے آ، دوسرے دن بھی اڈیکے آ، تیجے دن اڈیکے آ، تیسرے دن اڈیک کے اے واپس گھراں جا رہے نے۔ ایک یہودی کھجور اتے چڑھ کے کھجوراں پیا توڑدا سی، اے دی نظر مکے والے پے گئی نا، اینو میرے مصطفیٰ دا قافلہ نظر آ گیا۔ اللہ اکبر اللہ۔ اے حضرت دا قافلہ ویکھ کے دیوانہ ہی ہو گیا، کملا ہی ہو گیا۔ مولی شمشام روم لکھ دینے فرمان دینے ہو گیا کملا واجا مومنا نو مار دا۔ کھجور تے کھڑا کھڑا ہی حضرت دا قافلہ دیکھ کے دیوانہ ہو جاندا ہے، آندا ہے ہو گیا کملا واجا مومنا نو مار دا۔ دوڑو اے لوگو درشن کر لو دلدار دا، چل نہ سکیا شوق شاہ برار دا۔ نکل گئی منہ اس دیوں آواز تکبیر دی، چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی۔ آندا مسلمانوں تہاڈا پیر آ گیا جے، تہاڈا رب آ گیا جے۔ اللہ اکبر اللہ۔ اے دیوانہ ہو گیا۔ مسلمان پھر نکل پیا نا مدینے وچوں، سبحان اللہ، جوان بھی، بڈھے بھی، مرد بھی، عورتاں بھی، بچیاں بھی۔ اللہ اکبر اللہ۔ کئی مکاناں دیاں چھتاں تے چڑھ گئیاں، کئیاں نے جناب اللہ دے پیغمبر نو ویکھن دی خاطر پتہ نہیں کی کچھ کیتا۔ نکیاں نکیاں معصوم بچیاں انہاں نے نا دف پکڑی۔ دف ایک ڈھولکی نما ہوندی سی جیڑی انج کر کے نا ایک طرفوں بولدی سی۔ انصاراں نو دف نال بڑا پیار سی۔ اللہ دے پیغمبر نے نا انہاں نو اینی کوئی اجازت بھی دتی سی بھی تسی نا دف وجا سکدیاں جے، تے کوئی اللہ رسول دی شان چ شعر بھی پڑھ سکدی ہے۔ گاون نہیں، آ گانے نہیں جڑے ساڈے مسلماناں دے مرد عورتاں گاندے ہیں نا، اے جی کی ہے؟ اے جی اداکار ہے۔ آ کون ہے جی؟ اے اداکارہ ہے، اے فلمی ایکٹر نے۔ دعا کرو اللہ انہاں نو ہدایت نصیب فرمائے۔ اے نکیاں نکیاں معصوم بچیاں میرے مصطفیٰ دی آمد تے شعر پڑھ رہی ہیں۔ پتہ کی کہندیاں نے؟ طلع البدر علینا من ثنیۃ الوداع، طلع البدر علینا من ثنیۃ الوداع، واجب الشکر علینا ما دعا للہ داعی۔ یہ دا معنی ذرا سن، تیرے کلیجے نو ٹھنڈ پی جائے۔ اے نکیاں نکیاں معصوم بچیاں کی آندیاں نے، کسے نے ترجمہ انج کیتا ہی، اے آندیاں نے اوے اسی کڑیاں ہاں قوم انصار دیاں، اسی کڑیاں ہاں قوم انصار دیاں، جند جان نبی اتوار دیاں۔ اے نہیں آکھیا بھی میرا ٹول سپاہیا تینوں رب دیاں رکھاں۔ آ کئی ساڈے سیاستدان کملے کملے آندے آ 65 دی جنگ ہے نور جہان نے جیتی سی، 65 دی جنگ، تے میں آکھیا بھی اونے کیویں جت لی؟ آندھی ہے اونے نا آندے نے سیاستدان، اخبار تے بھی آندا رہا، سیاستدان کہن لگے اونے کہ ایویں جیتی ہے، اونے کہ گانا بولیا میرا ٹول سپاہیا تینوں رب دیاں رکھاں، تے فوجیاں نو کہ نا غصہ آ گیا، انہاں حملہ کر دیتا تے جت گئے۔ تے میں آکھیا ہن او لندن گئی، آ مجاہد جو اتنے شہید پہ ہوندے آ کشمیر چ، اے ساریاں کنجریاں ول جل کے کلو تھے۔ قرآن آزاد مت ماری ہوئی قوم دی، قربانیاں کوئی دے نہ کسے دا۔ وہاں نا باندر کھیر کھور کھا کے تے کٹے دا منہ لبیر چھڑدا سی، کھان پین نو کٹا تے کھان پین نو باندر تے ڈنڈے کھان نو کٹا ہیں۔ مجاہد قربانیاں پہ دیندے نے، اے کنجری نے او 65 دی جنگ جیتی سی۔ استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ۔ تے انصاراں دیاں بچیاں کیاں دیاں نے، اسی کڑیاں قوم انصار دیاں،
جند جان نبی اتوں وار دیاں اللہ رحمت می برسائے نی اللہ رحمت می برسائے نی نبی پاک مدینے آئے نی سکے بوٹے پھر ہرے آئے نی بونداں برسیاں باغ بہار دیاں اسی کڑیاں ہاں قوم انصار دیاں تالا بدلتا میں بدر کہندے نے 14ویں رات دے چڑھ اے انصاراں دیاں کڑیاں دیاں نے اوے اج چن خوشی دا چڑھیا نی انہاں نے جدوں میرے مصطفیٰ دا چہرہ ویکھیا اللہ دی قسمیں انہاں نوں ایویں لگیا جویں 14ویں رات دا چن ہوندا ہے اللہ اکبر اللہ اے ویکھ کے آندیاں نے اج چن خوشی دا چڑھیا نی اوے اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے ٹھریا نی اج شہر مدینہ ٹھریا نی او واہ واہ رونقاں شہر بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں وار دیاں اگلی گل سن لے اے جناب کہندیاں نے او واہ واہ رتبہ سلا پہاڑی دا باب مجیدیہ ایک مسجد نبی دا دروازہ ہے اللہ تانوں سارے نوں وکھا دے باب مجیدیہ چوں نکلیے نا تے سامنے ایک پہاڑی ہے اونوں کہندے نے سلا پہاڑی اے بیبیاں دیاں نے بچیاں او واہ واہ رتبہ سلا پہاڑی دا او واہ واہ شان تیری اسواری دا واہ واہ رتبہ سلا پہاڑی دا واہ واہ شان تیری اسواری دا او سانو حکم سی تابع داری دا اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں او مائی آمنہ دا دل جانی نی مائی آمنہ دا دل جانی نی جبریل جدا دربانی نی مائی آمنہ دا دل جانی نی جبریل جدا دربانی نی او اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں اللہ نبی علیہ السلام دی ڈاچی گئی نا مدینے ہن ہر بندہ چاہتا ہے حضرت دی ڈاچی میرے گھر آئے کوئی ادھروں جناب کوئی ادھروں کسی نے اپنا مکان صاف کر چھڈیا کسی نے چبارا سجا چھڈیا کوئی آندا حضرت میرا باغ بڑا وڈا جے بڑی بہار ہے سرکار اتنے تشریف لیاؤ آپ نے فرمایا آ دیکھو نا نبی کڈا منصف ہے آپ نے فرمایا خلو سبیلہا انہا مامورا ڈاچی دی مہار بھی نہیں پھڑنی تے جھگڑنا بھی نہیں اے دی مہار چھڑ دیو میرے نبی نے نا انج کر کے ڈاچی دی مہار اچے سڑ دیتی فرمایا جتھے عرشاں والے نو پسند ہوئے گا میری ڈاچی اوتھے ہی بوے گی اللہ تے چل دیاں میرے نبی دی ڈاچی بنی نجاراں دے محلے پہنچ گئی اے حضرت دے نانکے لگ دے سن کڈا پیارا نبی اور جدے داد کے مکے تے نان کے مدینے جدا داد کا شہر مکہ ہے ساتھی جڑے نا اوپروں دی تشریف ادھر لے آن ادھر جگہ ہے جنہوں پیچھے جگہ نہیں نا میری اوپروں دی اس پاسے مسجد دی کھبی سائڈ تے اوپروں دی آ جان ایسے جگہ موجود ہے اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے جڑے ساتھی انتظام کر رہے ہیں اللہ انہاں دی محنت قبول فرمائے میرے نبی دی ڈاچی ہاں میں عرض کر رہا سی حضرت دا داد کا شہر مکہ ہے حضرت دا نان کا شہر مدینہ ہے اللہ اکبر اللہ دو ہی تے شہر نے پوری دنیا چ ایک دا نام مکہ ہی ایک دا نام مدینہ ہی میرے نبی دا داد کا شہر مکہ ہے حضرت دا نان کا شہر مدینہ ہے حضرت دی ڈاچی بنی نجاراں دے محلے آئی اے میرے نبی دے نان کے لگ دے سن اے بندیاں والے سن ہتھیاراں والے سن ہتھیار پہن کے باہر آ گئے آ کے کہندے نے سونے اسی تیرے نان کے لگنے ہاں ساڈے تیرے تے بڑے حق نے اسی تیرے مامے لگنے ہاں اونج بھی اسی بندیاں والے ہاں ہتھیاراں والے ہاں حضرت جی ایتھی تشریف رکھو آپ فرماندے نے کلو سبیلہا انہا مامورا اے دی مہار چھڑ دیو اے تے اللہ دے حکم دی پابند ہے اگے مہاری میرے ہاتھ وچ ہوندی سی اج عرشاں والے دی اختیار دے اندر
پتہ نہیں رب نے کدے بھاگ جگانے آ تے ایک غریبڑا جہا بندہ غور کری ویرا جدو قسمت جاگن تے آوے اللہ دی قسمیں غریباں دی جاگ پیندی ہو فقیراں دی جاگ پیندی ہو اللہ اکبر اللہ غریبڑا جہا بندہ اے دی بیوی اے دے نال پیار دیاں باتاں بھی کردی ہے آندی ہے وے ابو ایوب رضی اللہ تعالی عنہ پورے مدینے نو چاہ چڑے ہوئے نے تو کاری بیٹھا ہے تینوں نبی دی آمد دا چاہ ہی کوئی نہیں حضرت ابو ایوب آندے نے نہیں میری بیوی میں تے ہور ہی سوچ رہا ہاں میں سوچ رہا ہاں عرشاں والے رب نو امیر پسند نے کہ غریب پسند نے میں سوچ رہا ہاں جے اوتھے دولت زر منظوری اپنی بیوی نال ایسی گل کیتی کلیجہ ہلا کے رکھ دیتا فرماندے نے زر ہووے تے زور لگاواں اپنی جیب دا تے پتہ ہی ہوندا ہے نا اور 100 میل تے بندہ ہوئے گھر دا پتہ میرے گھر اے کچھ موجود ہے جناب ابی ایوب آندے نے زر ہووے تے زور لگاواں شوکت شان وخاواں کردا حال سب معلوم تینوں میں کیوں کر وقت لگاواں تے جے اوتھے دولت زر منظوری جے اوتھے دولت زر منظوری پھر نہیں اسانو ڈھوئی جے او شاہ مسکینہ تے ویرادی مڑ ساڈے باج نہ کوئی میں تے سوچ رہا ہاں جے اللہ نو غریب پسند نے نمبر میرا لگے گا تے جے اللہ نو امیر پسند نے ساڈی واری کوئی نہیں آنی حضرت دی ڈاچی کدی ادھر جاندی ہے کدی ادھر جاندی ہے چل دیاں ایک خالی جا پلاٹ پیا ہے ایتھے پہنچ جاندی ہے حضرت دی ڈاچی ایتھے جناب انج کر کے زمین سونگ دی ہے گوڈا نو آ دیندی ہے پھر میرے نبی دی ڈاچی کھڑی ہو جاندی ہے اگے چلی جاندی ہے اگے جا کے پھر واپس مڑ کے آ جاندی ہے او جڑا خالی پلاٹ پیا سی اصل چ او یتیماں دی جگہ سی میرا نبی بھی یتیم جتھے جڑے پلاٹ چ ڈاچی نے گوڈا نوایا او جگہ بھی یتیماں دی حضرت دی ڈاچی یتیماں دے پلاٹ چ آ کے بہ گئی تے آپ نے انج کر کے فرمایا آ جڑا نال دا مکان ہے اے کیدا ہے حضرت ابو ایوب انصاری آندے نے سونیا میرا ہے اے مکان میرا ہے آپ میں نے چک پلانا ڈاچی دا پلانا چک کر لے جا دوپہر دے کھانے دا انتظام کر ساڈے کالولے دا بندوبست ابو ایوب پھلیا سماندا نہیں خوشیاں چاواں چ سماندا نہیں پلانا چکیا گھر لے گیا بیوی نو آندا ویکھیا ساڈے بھاگ جاگے چوڑے والیاں مان وخاون چوڑے والیاں مان وخاون دور نکالیاں جاون کٹے بھریاں آج زیاون قرب حضوری پاون تے نکیاں نکیاں سارا دیاں بچیاں اے بھی نال ہی پھردیاں نے تے آندیاں کی نے غور کریا جے میریاں ماواں بھیناں غور کرن میریاں تیاں غور کرن اے معصوم بچیاں کی آندیاں نے اوے اساں تے سنیا ڈاچی جتھے بہ جاوسی اساں تے سنیا ڈاچی جتھے بہ جاوسی رب دا پیارا اوتھے ڈیرا چالاوسی شالا ساڈے گھرے آئی ہن جدوں ڈاچی بہ گئی نا غریباں دے محلے جا کے ابو ایوب انصاری دے مکان کولے ہن آندیاں نے ویکھو نی ویکھو سیو کم محبوب دے ویکھو نی ویکھو سیو کم محبوب دے ڈاچی تاں بہ گئی بوے ابو ایوب دے جتھے نے سنجیاں جائی ڈاچی نے جگہ پسند کی تھی غریباں دی اللہ اکبر اللہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی کہنے لگے سونےو میرا ایک مکان اوپر ہے ایک تھلے تسی اوپر تشریف لا جاؤ میں تھلے رہاں گا آپ فرماندے نے ابو ایوب لوگاں میرے کو دین سیکھن آنا ہے ملاقات کرنا آنا ہے کتنے سیڑھیاں چڑھتے پھرن گے
اوپر تو رہ تھلے میں محمد رہنا صلی اللہ علیہ وسلم. اوپرلے مکان چ ابو ایوب انصاری, تھلے والے چ میرے مصطفیٰ. ابو ایوب آندے نے مکان ساڈے دی چھت کچی سی تے میں رات نو سوچیا بھی تھلے کائنات دا سردار نبی لیٹیا ہے تے اسی اتنے میاں بیوی پھران گے, مٹی گرے گی, حضرت دے چہرے تے ڈگے گی. میں نا اپنی بیوی نو آکھیا اج ساری رات دیوار دے نال بیٹھیا ہی رات لگا دینی ہے, ٹرنا نہیں کتے محمد دے چہرے تے مٹی نہ ڈگ پوے. پیار کن ہے ہن جڑی گل میں دسنی سی نا ذرا غور کر. اللہ دے نبی دی ڈاچی جتھے بیٹھی سی آپ فرماندے نے اے جگہ کناں دی ہے؟ حضرت یتیمہ دی جگہ ہے جنہاں دا بابا فوت ہویا ہے. آپ فرماندے نے اے جگہ میں مل لینی ہے. صحابہ دے نے سونیا ایتھے کی کرنا ہے؟ آپ فرماندے نے میں تے مسجد بنانی ہے. سب تو پہلا کم تے مین کم میرے نبی نے جڑا مدینے جا کے کیتا سی, آپ فرماندے نے اے جگہ میں تے مسجد بنانی ہے, ایتھے میں مرکز بنانا ہے, ایتھے میں صحابی والی جگہ بنانی ہے. گل کرو پیسے کنے لین گے؟ اے صحابی کو بولیا آندا حضرت او میرے پتریے لگدے نے, میں آپ ہی راضی کر لاں گا, تسی اللہ دا گھر تعمیر کرو. دعا کرو اللہ سانو بھی بنان دی توفیق عطا فرمائے. میں سوچ رہا سا مینوں کتے باہر ہی نا قلعہ جگہ لینی پینی ہے مرکز بنان واسطے. ایتھوں محلے والے لوگ سمجھدے ہیں بھی کھڑے کی بن گیا, یہ کویت ہی بن گیا. اللہ اکبر اللہ, اسی ایڈی کوئی مسجد بنا چھڈاں گے انشاءاللہ اللہ دی توفیق نال, تے مرکز کتے باہر بنا لواں گے, اللہ پاک توفیق دے گا تے انشاءاللہ اینے بندے تسی اللہ دی فضل نال تشریف لے آئے ہو انشاءاللہ اور لوگ آن گے. اجے کئیاں نو پتہ نہیں, کئیاں نو پتہ ہے, کئیاں نو پتہ نہیں. دعا کرو اللہ آگے اللہ پاک کتے نا قلعہ جگہ عطا فرمائے. کہہ دو یار آمین. تواڈے واسطے لینی, میرا تے مصلی انشاءاللہ کسے ملنا ہی نہیں. دیکھو نا میں بیٹھا بیٹھا خوش ہونا, اللہ تیرا کڈا کرم ہے بھی لوگ جگہ لب دیا میری جگہ خالی پڑی ہوندی. اللہ تواڈے واسطے انشاءاللہ لینی اللہ دی توفیق نال. اج سارے آمین کہہ دیو انشاءاللہ اللہ ضرور دے گا انشاءاللہ. اللہ پاک بھی توفیق عطا فرمائے. تسی جننے آئے ہو نا جو خواہشاں لے کے آئے ہو اللہ ساریاں ہی پوریاں کو فرمائے. تے کئیاں میرے بھراواں نوں بڑا شوق ہوندا ہے. آ میرا بھائی حاجی منظور دیکھو نا کھڑا, صبح میں ادھر آن ہی لگا سی, کہندا پہلا میرے کو 2000 روپیہ لے جاؤ. بھائی شوکت کول بیٹھا سی, کہندا 500 روپیہ میرا بھی لے جاؤ. بھائی ایک اور ساتھی سیباں دی ریڑھی لاندا ہے, کہن لگا جی 500 روپیہ میرا بھی لے جاؤ. یعنی کہ یہ شوق ہے لوگوں نو, اللہ پاک قبول فرمائے. اللہ حاجی منظور واسطے خاص کر کے دعا کرو اللہ پاک برکت فرمائے تے نیک اولاد عطا فرمائے. دیکھو نا ایک میری بہن کل دی ڈاکٹر سعید ہوندا سی ڈاکٹر اسلم صاحب دے نال, انہاں دی بیوی اللہ میرے بھائی سعید دی قبر منور فرمائے. اس بہن نے نا کل دی انگوٹھی بھیجی سونے دی, اللہ اس بہن نو صبر دی توفیق عطا فرمائے. اللہ ڈاکٹر سعید نو اعلیٰ مقام نصیب فرمائے. یعنی کہ شوق دیاں باتاں ہوندیاں نے. میں عرض کر رہا سی او صحابی کہن لگا سونےاں اے میرے پتریاں دی جگہ ہے تے میں انہاں نو آپ ہی راضی کر لواں گا تے تسی مسجد بناؤ. اللہ دے نبی نے فرمایا اچھا تے کدی کو مسجد بنائی؟ ڈوڑ کو گٹھ دی. میرے نبی نے صحابہ نو حکم دیتا میرے صحابیوں 100 ہاتھ لمبی نی کھٹ دیو. 100 ہاتھ لمبی 90 فٹ لمبی نی 90 فٹ چوڑی نی 90 فٹ لمبی 90 فٹ چوڑی 3 ہاتھ ڈونگی. اللہ اکبر اللہ 3 ہاتھ ڈونگی میرے مصطفیٰ نے بنیاد کھدوائی نا بنیاداں کھودیاں گئیاں. اللہ اکبر اللہ. اجے میرے نبی مہاجر بن کے گئے نے مدینے دے اندر پہنچے ہی نے نا 100 ہاتھ لمبی مسجد 100 ہاتھ چوڑی مسجد حضرت نے بنیاداں کھدوا دتیاں. آپ فرماندے نے میرے صحابہ آؤ نا ذرا اج مسجد دا سنگے بنیاد رکھنا ہے. اللہ اکبر اللہ. اور غور کر ویراں تیری مسجد دا سنگے بنیاد کو اللہ دا ولی رکھدا ہے, کوئی بزرگ بندہ رکھدا ہے, کوئی بندہ رکھدا ہے. اج مسجد نبوی دا سنگے بنیاد رکھی جن لگائی. اللہ دی قسم 14 طبقاں چ اے دے ورگی ہستی کوئی نہیں.
جن نے پہلی اٹ رکھنی ہے یہ ورگی 14 طبقہ چ ہستی کوئی نہیں. آپ نے اج کر کے پہلی اٹ میرے مصطفیٰ نے مسجد نبوی دی آپ رکھی. پہلی اٹ میرے نبی نے آپ رکھی. دوجی اٹ آپ فرماندے نے میرا صدیق تو رکھ, تیجی فاروق رکھے, چوتھی عثمان رکھے. ایویں درجہ بدرجہ میرے نبی صحابیاں کولوں اٹاں پہ رکھواندے نے. اللہ اکبر اللہ. دیواراں ہو رہی نے, پتھراں دیاں دیواراں ہو رہی نے, دیواراں ہو جاندیاں نے. میرے نبی فرماندے نے میرے صحابیوں ہن چھت دا بندوبست کریے نا. اگر لینٹر لینٹر تے او ہے ہی کوئی, اگر کادی چھت پانی ہے. میرے نبی نے کھجور دے پھنڈے منگوا لے, کھجور دے تنے منگوا لے, کھجور دے چتیر منگوا لے. حضرت نے ایک کھجور دے تنے پا کے اوتے سکیاں پھنڈاں دی چھت پا دتی نا. اللہ اکبر اللہ. چھت کی ہو جی ہے, بارش پیندی ہے جناب پانی تھلے آ جاندا ہے. بارشاں پیندیاں نے پانی تھلے آ جاندا ہے. صحابہ دے متھے چکڑ چ لبڑ جاندے نے. آپ فرماندے نے میرے صحابیوں اے مسجد تانوں ویکھن نوں تے سادہ دی لگدی ہے, پر نماز ایک پڑھو گے 50,000 ملے گی. معلوم ہوتا ہے مسجداں بنانا نبیاں دی سنت ہے. ماشاءاللہ پائی ہوئی 500 نوٹ لیا نے, اللہ پاک قبول فرمائے. دیکھو نا اے مسجداں بنانا انبیاء دی سنت. اور فرمایا من بنا للہ مسجدا, چھوٹی دے دیتی میرے مصطفیٰ نے. جڑا اللہ دا گھر بنائے گا اللہ دا گھر جنت وچ بنائے گا. اللہ دے نے اپنی طاقت دے مطابق تو میرا گھر بنا دے. جدو جنت وچ میں تیرا گھر بنایا اپنی طاقت میں لا دیاں گا. حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ انہوں نے ویکھیا نا ایک بندہ کوٹھی دا نقشہ بنا رہا سی. اللہ اکبر اللہ. بھائی 2 منٹ ساتھی صبر کر, انشاءاللہ اسی تواڈے جنت دے گھر بنوانے نے اللہ کولوں انشاءاللہ. حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ دیکھیا کہ ایک بندہ نا کوٹھی دا نقشہ بنا رہا ہے. انہوں کہنے لگے بھائی دنیا دیاں کوٹھیاں بنا رہا جے تے جنت دی کوٹھی دی لوڑ کوئی نہیں. ماشاءاللہ ایک اماں نے 3000 روپیہ کال دیتا ہے. اللہ اس مائی دا گھر جنت وچ بنایا. جنہ مائیاں نو شوق ہے انشاءاللہ وہ جنت ہی گھر بنا دی. حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ او جناب کہنے لگے بھائی تینوں دنیا دی کوٹھی دی لوڑ ہے جنت دی کوٹھی دی لوڑ نہیں. او سیٹھ کہنے لگا حضرت جی جنت دی کوٹھی کیویں؟ فرمایا فلاں جگہ تے مسجد دی لوڑ ہے, اوتھے تو مسجد بنوا دے, جنت دی کوٹھی اللہ تیری بنا دین گے. او بندہ بڑا سیاںا سی, کہنے لگا جی مینوں ایتھے تحریر کر دیو, لکھ دیو, تھلے دستخط کر دیو, جے رب نے کوٹھی جنت دی نہ دیتی تے میں تواڈے کول لے لینی جی. وہ بندہ سیاںا بڑا سی. امام مالک بن دینار نے جناب دستخط کر دیتے, تحریر کر دیتی, تو جنت دی کوٹھی دنیا دی مسجد بنا دے اللہ جنت دی کوٹھی بنا دین گی. او جناب او جڑے کوٹھی والے پیسے سی نا انہیں مسجد تے لا دیتے, اللہ دا گھر بن گیا. ایویں تھوڑے دنوں رب دے کام دیکھو, اللہ دا گھر مکمل آ گیا, ادھروں موت آ گئی. وہ سیر دی تیاری ہو گئی. جدو فوت ہون لگا نا اپنے پترا نو کہن لگا بھی آ جی پرچی ہے نا اے میرے نال کفن چ رکھنی جے, میرے کفن چ نا اے پرچی رکھ دے. انہاں منڈیا ایویں کیتا, دفنا دیتا. حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ دوسرے دن نا اپنے گھر بیٹھے ہوئے تے اچانک ہی نا وہ پرچی اڑدی سامنے آ کے گری. پڑھیا نا تے او ایک پاسے تحریر اپنی تے دوسرے پاسے انہاں لکھیا ویکھیا کہ اے مالک بن دینار جیڑا اس سیٹھ نال تساں وعدہ کیتا سی اللہ فرماندے نے سب پورا فرما دیتا ہے, اینو اساں جنت دے چھڑنی. سبحان اللہ سبحان اللہ. اے آخری 10 دن آ رہے نے, جنہاں ساتھیاں اعتکاف بہنا ہے نا وہ بھی تیاری کر لین. نبی پاک نے فرمایا جڑا 10 دن اعتکاف بہندا ہے اللہ پاک او دے 2 حجاں تے 2 عمرہ دا ثواب عطا فرماندے نے. انہاں دناں چ لیلۃ القدر دی رات ہے وہ بھی لبڑی اللہ دی توفیق نال. اللہ پاک توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. اے ساڈے یزدانی کیسٹ ہاؤس کیسٹاں تے سیڑیاں الہ آباد تو تواڈے واسطے لے کے آئے نے, انہاں کول ضرور خریدیا جے.